شان وکھرا بنا دے لال دا شان وکھرا بنا دے لال دا کوئی سونا نہیں سونے دے نال دا کوئی سونا نہیں سونے دے نال دا اور رہن گیا تیرے صدا کاسے بھرے رہن گے تیرے صدا کاسے بھرے ذکر کریا کر نبی لجپال دا ذکر کریا کر نبی لجپال دا شان وکھرا آمنا دے لال دا اور جگمگان کے نصیبان دے چراغ جگمگان کے نصیبان دے چراغ تو روی سونے دے دیوے بالدار تو روی سونے دے دیوے بالدار شان وکھرا آمنا دے لال دا اللہ تبارک و تعالی جل وعلا دی حمد و ثنا تو بعد آقا نامدار شفیع روز شمار حضور احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات طیبات لا محدود درود و سلام دے نظرانے پیش کرن تو بعد لائق صد وقار و صد تکریم حضرت علامہ مولانا قاری محمد رمضان صاحب دامت برکات و ملالیہ لائق صد وقار و صد تکریم عاشق مدینہ جناب محمد شعیب برک صاحب لائق صد وقار و صد تکریم آل نبی اولاد علی حضور قبلہ سید مجاہد شاہ صاحب لائق صد وقار و صد تکریم جناب سیٹھ محمد اصغر صاحب جناب سیٹھ شمشاد صاحب اور دیگر حضور دے وہ سارے غلام جنہ دے ذریعے آج میں تواڈے سامنے حاضر ہاں حضور دے وہ سارے نوکر جو جمعہ دی حاضری واسطے اللہ دے گھر دے اندر حاضر ہوئے مالک سب نو دوواں جہانہ دیاں برکتہ نصیب فرمائے احباب ربیع الاول شریف دا پہلا جمعہ ہے میرے کریم آقا دی آمد دی خوشی پوری دنیا دے اندر حضور دے نوکر منا رہے ہیں اور کائنات دے اندر کسے دے آن دی اتنی خوشی نہیں منائی گئی ہوئے گی جتنی خوشی رسول اللہ دی آمد دی منائی گئی منائی گئی ہے اور منائی جائے گی کائنات تے بڑے بڑے بادشاہ تے بڑے بڑے آمن گے میں میرے کریم آقا دی آمد دی خوشی جتنی ایک سال منائی جاندی ہے شاید انہوں دی پوری زندگی دے اندر وہ ساری چیزاں نو ملٹیپلائی کرو تے اتنی خوشی نہیں ہو سکتی جتنی جناب اعلیٰ ایک سال رسول اللہ دے نوکر حضور دی آمد دی خوشی بنا کچھ بولو یہ خوشی ہوئے کیوں نہ جنہیں آ کے انسان نو رب نال ملایا رب نال متعارف کرایا جنہیں آ کے انسان نو انسانیت سکھائی اچھی بولو لیکن ایک بہت بڑا المیہ بھی ہے اسی میلاد شریف بھی بڑا منانے ہیں جاندے بھی ہیں حاضریاں بھی دینے ہیں
ساڈے واسطے میلاد تے جائیے تے وڈا لنگر ساڈے واسطے یہی ہوندا ہے کہ اسی شاپر جناب چاولاں دا لے آئیے، کوئی حلوے دا شاپر لے آئیے۔ حج عمرے تے گیا تے جناب آندے ہویا زمزم دی جناب بوتل بھر کے لے آیا۔ اقبال نو بڑا وڈا گلہ ہے کہ مسلمان جے تو حضور دی نسبت علی کسی جگہ دے ہوتے جاننا ہے تے پھر نسبت صرف اور صرف کھان پین دیاں چیزاں تے نہیں ہونی چاہیے دی، نسبت تے رسول اللہ دا دین ہونا چاہیے، رسول اللہ دی شریعت ہونی چاہیے۔ آؤ اقبال دی زبانی پوچھئے اقبال کی آندہ ہے، اچھی بولو سبحان اے حاجیاں نو تے عمرے آلیاں نو اقبال کہہ رہے ہیں، سبحان اللہ بولو پوچھئے جی۔ اقبال فرماتا ہے زائران کعبہ سے اقبال یہ پوچھے کوئی، زائران کعبہ سے اقبال یہ پوچھے کوئی، کیا حرم کا تحفہ زمزم کے سوا کچھ بھی نہیں، کیا حرم کا تحفہ زمزم کے سوا کچھ بھی نہیں۔ تو یہی سمجھے بس زمزم ہی تحفہ ہے، اور زمزم دی نسبت بھی حضور دی وجہ میرے کریم آقا دے جد اعلیٰ حضرت اسماعیل دے قدمہ دی برکت ہے۔ تے حضرت ابراہیم علیہ السلام نو رب نے دو پتر دیتے، ایک زمزم والا تے ایک کوثر والا، یہ دوویں ہی شانہ والے نے، تے انہاں دوواں دے کردار بھی ساڈے واسطے حجت نے۔ اللہ دا قرآن پڑھیے سبحان اللہ۔ خالق کائنات نے ارشاد فرمایا قد جاءکم من اللہ نور و کتاب مبین، تحقیق اللہ والوں تو آٹے والے کے نور آیا تے روشن کتاب آئی۔ کیڑا نور آیا؟ جس نور نے آکے مکے دے اندر 40 سال تک اپنے کردار دی روشنی نو جناب اعلیٰ ظاہر کیتا، جنہوں دیکھ کے اپنے تے اپنے بگانے بھی آکھن صادق آ رہے امین آ رہے، صادق آ رہے آئے امین آ رہے آئے، او رسول اللہ تشریف لے آئے۔ دیدی آمد دے ہوتے کعبے نے بھی جھک کے سیدہ آمنہ پاک دے گھر نو سلام کیتا۔ او کریم تشریف لے آئے جناب اعلیٰ، جس کریم دی آمد دی برکت دلال حضرت حلیمہ جیسی جناب ماڑی بی بی بھی تگڑی ہو گئی، تمانا ہو گئی تے عزت والی ہو گئی۔ آج صدیاں بیت گئی نے، ہلاکت چنگیز دیاں دائیاں دا نا کوئی نہیں جاندہ، کیسر و کسرا دیاں دائیاں دا کوئی نام نہیں جاندہ، تیمور لنگ جناب اعلیٰ، بڑے بڑے جناب اعلیٰ جتنے بھی مغل بادشاہ نے انہاں دیاں دائیاں دا نا کوئی نہیں جاندہ، لیکن صدیاں بعد بھی کسے کو پوچھو بی بی حلیمہ کون سی، انہوں دسنگے میرے آقا دی دائیاں، میرے کریم آقا دی دائیاں، بڑیاں بڑیاں دائیاں آئیاں۔ اللہ میں ابن جوزی فرمان دے 5 عورتاں آئیاں، حضور نو جناب اعلیٰ دروازے دے ہوتے آکے پوچھتیاں اس بچے دا والد کی کردہ؟ جواب ملنا جس ویلے ہوتے دنیا تو چلے گئے دادا پرورش کردہ، انہوں نے تو ہی ٹر جانا، انہوں نے کہنا جی دا والد نہیں ہے، انہوں نے خدمت کی کرنی ہے، لیکن انہوں نے پتہ نہیں ہے انہاں کی گل کرنی ہے، فیصلہ کرنا میرے آقا نے انہاں نو قبول ہی نہیں فرمائے۔ کچھ بولو وجہ کی ہے کہ نیویں آدھا پرونا اے ساڈا نبی، کوٹھے آتے چڑھے ویکھ دے رہ گئے، گود چکیا حلیمہ نے سرکار نو، جدیاں راواں بڑے ویکھ دے رہ گئے، گود چکیا حلیمہ نے سرکار نو۔
آج صدیاں بعد حلیمہ پاک دا ذکر کیوں ہو رہا آیا؟ اے تیرے تے میرے آقا دی وجہ تو ہو رہا آیا۔ اس میلاد دا تحفہ ایک اے بھی سمجھنے جاؤ، دل دیاں تختیاں تے لکھ کے لے جاؤ۔ آج جمعے دا تحفہ اے بھی لے جاؤ کہ میرے تے تیرے کریم آقا دی بارگاہ دے اندر جدوں حلیمہ ساتھیاں آئیاں تے تیرے تے میرے سونے آقا نے مزمل دی چادر بچھائی۔ آج تتلے دے گھر دے اندر، گجرالہ دے گھر دے اندر شاید لکھاں تو ایک بچہ ہوئے گا ایسا یہ دے بسترے تے ابا بہ جائے اممہ بہ جائے تے آکھے میں نو خوشی ہوئی ہے۔ ورنہ جنہوں اسی سکول تے کالج دا منہ دکھایا ان دے بسترے وچ ابا اممہ تے دادا لیٹ جان بیٹھ جان تے آکھن ہمیں سمیل آتی ہے، میرا بسترہ بدل دیجئے۔ اور جنہاں دے کپڑے تے تو پیشاب کر کے کپڑے گندے کیتے انہاں تینوں گھروں نہیں کڈیا، جنہاں دا ویڑا تو گندہ کیتا انہاں تینوں گھروں نہیں کڈیا۔ آج واری آئی جس ویلے تیری جناب شعور دیا انہاں نے مجھے سمیل آتی ہے، کیڑا شعور ہے؟ اندے نالوں تے تو ڈنگر رہندا چنگا سی، اندے نالوں تے تو جاہل رہندا چنگا سی۔ اے کیڑی تعلیم ہے جڑی قدراں بھلا دے وے، اے کیڑی تعلیم ہے جڑی حیا بھلا دے وے، اے کیڑی تعلیم ہے جڑی احسان بھلا دے وے۔ میرے تے تیرے آقا نے کی سمجھایا؟ مزمل دی چادر بچھائی تے حلیمہ پاک نو بٹھا دیا۔ صحابہ کہندے حضور بار بار فرما رہے ہو میری ماں آ گئی، میری ماں آ گئی۔ جدو حضور میری ماں کہہ کیا حلیمہ پاک نو بٹھایا، حلیمہ پاک نے آکھا حضور میرے پنڈچ کہتا گیا ہے حالات ماڑے ہو گئے نا۔ سرکار نے بکریاں بھی دیتیاں، اٹھ سامان دا بھی جناب اعلیٰ دیتا۔ جدو جاون لگیاں کلمہ بھی پڑھایا، جس ویلے جاون لگیاں الوداع کرن بھی گیا، جدو واپس آئے رسول اللہ دی آنکھاں چوں آنسو بہ رہے۔ صحابہ کہندے نے حضور ایک کون مائی ہے جی دی جدائی تے الوداع دے منظر نے تو انو رلا دیتا ہے؟ تے رسول اللہ نے فرمایا ہاذا امی بعد امی، اے میری ماں تو بعد میں نو دودھ پلاون والی میری اماں حلیمہ آیا۔ او سگیاں ماواں نو جھڑکاں دیون والے ہو، او سگیاں ماواں دی توہین کرنا لے ہو، خدا دی قسم ہے ایک ایدی قدروں دے کلو پوچھ جی دی ماں دنیا تو چلی گئی، ایدی قدروں نہ کلو پوچھ جنہوں لوریاں دے والی چپ کر گئی ہمیشہ واسطے، ماں دی قدروں نہ کلو پوچھ جنہوں جناب آنگن دے اندر ٹراوانا لی ماں چلی گئی۔ میرے کریم آقا نے فرمایا اے میری ماں تو بات تو جی میری ماں ہے، ایک آتے آقا تو عالم دی آنکھاں بھر آیا۔ ایسے پیار دی وجہ ہے آج صدیاں بعد بھی حضرت حلیمہ نو زمانہ یاد کر رہا تے کہہ رہا آیا حلیمہ میں تیرے نو قدرات صدقے، حلیمہ میں تیرے نو قدرات صدقے، تو مدنی دا جھولا جھلے دیویوں سے، تو سوہنے دا مکھڑا نورانی نورانی، تو آقا دا مکھڑا نورانی نورانی، وہ تکدی تے رہی ہے چمے دیویوں سے، حلیمہ میں تیرے مقدرات صدقے، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک یا رسول اللہ لبیک، لبیک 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 لبیک تاجدار ختم نبوت۔ یہی پیغام رسول اللہ دے ملاد دا ہے،
جتھے خون دے رشتیاں دی اہمیت ہوندی ہے، جتھے جناب اعلیٰ خون دے رشتیاں نو عزت دتی جاندی ہے، انسانیت نو ویلیو دتی جاندی ہے، وقار دتا جاندا آیا۔ آج تسی پاکستان دے علاقے سندھ چلے جاؤ، بلوچستان چلے جاؤ، جنوبی پنجاب دے کئی علاقے چلے جاؤ، تانوں نظر آون گے کلمہ بھی پڑھن گے، نمازاں بھی پڑھن گے، جناب دین دا دعویٰ بھی کرن گے، لیکن جدو جائیداد پیو دے مرن تو بعد تقسیم ہونی ہے، بہناں یا مریاں لکھا دینی ہے، یا جناب کسے نے کچھ دینا نہیں ہے۔ جے کوئی بہن مطالبہ کرے میرا بھی حق تے آکھن گے جناب اے جی بے شرم ہے جی، اے بھائیاں تو حصہ منگ دی۔ بندہ پوچھے بے شرم بہن نہیں جڑا اپنا حق منگے، بے شرم تے وہ بھائی ہے جڑا اپنی بہن دا حق مار دے۔ حق تے دشمن دا بھی نہیں مارنا چاہیے۔ میرے آقا نے زمین تے گٹھ مار کے دسے، جنہیں کسے دا ناحق ایک گٹھ زمین تے قبضہ کیتا، اللہ 7 زمینہ دی مٹی کھود کے ان دی گردن چھپا دے۔ ایتھے لوگ بڑے آکڑ نال کے اندر ہے، وہ جتھے اسی پیر رکھ دئیے کوئی چک نہیں سکدا، جتھے اسی قدم رکھ دئیے کوئی ہلا نہیں سکدا۔ پتر جدو 7 زمینہ دی مٹی تیری گردن تے آنی ہے تو حشر وچ بھی ہل نہیں سکیں گا، اتھے کھلوتا رہے۔ ہے کیڑی گل؟ اگر عزت چاہندے ہو اس جہان تے اگلے جہان وچ، حق مارن والا عزت والا نہیں ہوندا، حق لوٹاون والا عزت والا ہوندا۔ یہ کہنا جناب میں جناب کسی دے چیز دے دیاں تے جناب دنیا ساڑھے تے دلیر ہو جائے گی، پھر تے چڑھ جان گے جناب ساڑھے ہوتے۔ وہ خدا دیا بندیا عزت لٹ مارچ نہیں، عزت تے رسول اللہ دی غلامی وچ، عزت والے رستے حضور نے دس چھوڑے۔ ایتھے میں نے یاد آیا جتے سگیاں بہناں دی جاگیر کوئی نہ دے وے، اتھے میرے آقا نے اپنی رضائی بہن نو جو عزت دیتی ہے قیامت تک دے بھائیاں واسطے اے مشل راہ ہے، نوشتہ دیوار ہے کہ پیو دی بیٹی بھی نہیں، سگے باپ دی بیٹی نہیں، سگی ماں دی بیٹی نہیں، کین دی بیٹی ہے؟ حلیمہ سعدیہ جنہ میرے کریم آقا نے بھی جناب اعلیٰ دودھ پیتا، اور بی بی شیمہ نے بھی۔ بی بی شیمہ چونکہ اس ٹائم عمر زیادہ سن تے حضور نو لوریاں دیندیاں سن، میرے آقا ویسے بھی بڑے پیارے تے تو انہوں پتہ ہے کہ بہناں نو ویر بڑے پیارے ہوندے تے انہوں نے بڑی محبت نال لوریاں دینا رسول اللہ نو، بڑی محبت نال۔ خدا دی کرنی غزوہ حنین جس ٹائم ہویا تے قبیلہ بنی سعد والے لوگ جو مسلمان نہیں سی ہوئے حضور دے مقابلے چاہے جس ویلے گرفتار ہوئے، انہوں نے بہت سارے لوگ تھے، انہوں نے حلیمہ سعدیہ دے جناب بیٹی حضرت شیمہ دا شوہر یعنی حلیمہ سعدیہ پاک دا داماد وہ بھی جناب قیدی بن کے آیا۔ ان سارا پنڈ پیسے شیسے کٹھے کر کے تے اپنے قیدی چھڑان واسطے جس ٹائم ٹرے آنا تے بی بی شیمہ کہندی نے مینوں بھی لے چلو۔ انہیں کہا تو انہوں پتہ نہیں مسلمانوں دے نبی عورتاں دے نال گل نہیں کر دے، انہیں کہا میرے نال کر لین گے میرے بھائی نے۔ انہیں کہا نہیں تیری کی ویلیو تھے بڑے بڑیاں دی جناب اعلیٰ جڑی ہے رئیساں تے سرداراں دی گل نہیں، ان دی کوئی حیثیت نہیں، تیری کی حیثیت؟ انہیں کہا لے کے تے چلو۔ ٹر پہ نے جناب اعلیٰ ٹر پئی بی بی رسول اللہ دے خیمے دی جانب جدوں اے ودن لگی صحابہ روک دین کتھے جا رہی ہیں بھائی؟ انہیں کہا میں تواڈے نبی دی بہن، انہوں نے جا کے آکھو تواڈی بہن آئی ہے۔ صحابہ کہندے سانو پتہ ہے آقا دا کوئی بہن بھائی نہیں ہے، تو کتھوں بہن آ گئی ہے؟ انہاں کیا جا کے دسو تے صحیح ہے۔ جدوں سرکار دی بارگاہ وچ اطلاع ملی آقا نے بلایا تے بٹھایا سامنے، میرے نبی فرماندے انت شیمہ، تو شیمہ تے نہیں؟ کہندی ہاں جی میں شیمہ ہوں۔ میرے کریم آقا نے فرمایا کیویں آنا آیا؟ کہانی سنا دی ہے جی میرے جناب قبیلے دے بندے گرفتار ہوئے، انہوں نے چھڑاون آیا۔ حضور فرماندے نے تیرے بندے چھڑ دیتے، تیرے رشتہ دار چھڑ دیتے، باقیاں نو چھوڑ، او جانن تے انہاں دا کم جانے، تیرے گھر والا نو تیرے رشتہ داراں نو چھوڑ دیتا۔ تے کہندیاں نے نہیں حضور
یا پھر سارے آن دے پیسے سارے آن دے جناب فدیہ لے لو یا پھر سارے آنو مفت چھوڑ دے ہو. میں نو برادری اچھ لوگاں نے کی کہنا آیا کہ اپنے بندے نو چھڑا کے آپ ویسے آ گئی. میرے کریم آقا نے فرمایا اچھا انج کرنا جدو میں ظہر دی نماز پڑھاواں اپنے بندیاں نو کہنا میرا سلام پھر دا دیکھنا. جدو میں سلام پھر اٹھ کے کھڑے ہو جان تے میں نو آکھنا ہے پیارے نبی اساں تیری ماں دے قبیلے تو آئے ساڑھے قیدی چھوڑ دے ہو اگے میں جانا میرا کم جانا اوہی ہویا جس ویلے حضور نے سلام پھیرے ہو تے بنی سعد والے کھڑے ہو کے سوال کر دے میرے کریم آقا خود اپنے دریائے رحمت تو جناب خزانے لٹن دا رستہ بھی خود دس رہے ہو. میرے آقا صحابہ نو فرمانے میں اے میری ماں حلیمہ پاک دے علاقے تو آیا اگر تسا مناسب سمجھو تے انہاں دے قیدی چھوڑ دئیے. صحابہ کہتے حضور اسی بھی تو آڈے جناب اعلیٰ قیدی بھی تو آڈے تانو اجازت دی کیڑی ضرورت ہے. میرے آقا نے بندے سارے بغیر پیسے ہمیں چھوڑے قیامت تک تانو تے میں نو سبق دیتا لوگو دو شریک بہن دا اتنا شان ہے پھر سکیاں بہناں دا کتنا شان ہو سی پھر سکیاں بہناں دا کتنا شان تے مقام ہو سی. خدا دا واسطہ جے حق نہ مارنا بہناں دے حق نہ مارنا دھیاں دے. میرے نبی دا دین حق مارن دا درس نہیں دیندا حق لوٹاون دا درس دیندا. تاجدار ختم نبوت آئیے جناب اعلیٰ جتے ماں دی قدر دا پتہ بہن دی قدر دا پتہ بیٹی دی قدر دا پتہ چلے آؤ کہ میرے آقا نے فرمایا جنہوں رب نے دو بیٹیاں دیتیاں یا دو بہناں دیتیاں جناب اعلیٰ ان دی پرورشوں نے اللہ دی رضا واسطے کی دیا جدو بالغ ہو گئیاں انہاں دا نکاح کر دیتا وہ جنت کلا نہیں جائے گا جو میں دو انگلاں جڑیاں نے میرے موڈے نال موڈا جوڑ کے جنت داخل ہوئے گا. مسلمانوں قیامت تک بیٹیاں نو عزت دیون والا نبی قیامت تک ماواں نو عزت دیون والا نبی بہناں نو عزت دیون والا نبی رشتیاں نو عزت دیون والا نبی. کیڑا قانون ہے جڑا اون دے قانون دی برابری کر سکے کہ کون دیتا ہے دینے کو منہ چاہیے کون دیتا ہے دینے کو منہ چاہیے ارے کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی دینے والا ہے سچا ہمارا نبی سب سے اولا والا ہمارا نبی سب سے بالا والا ہمارا نبی. آئیے جناب اعلیٰ اور نبی جی نے رشتیاں نو پہچان دیتی جنہیں مزدوراں نو آکھیا ہے اللہ دے حبیب کچھ بولو یہ رب دے حبیب تے چار بندیاں نو حضور نے آکھیا اللہ دا حبیب. ایک اپنے بارے فرمانا حبیب اللہ ولا فخرہ میں اللہ کا حبیب ہوں. دوسرا فرما سخی و حبیب اللہ ولو کان فاسقا سخی اللہ دا حبیب ہے. تیسرا میرے کریم آقا نے ارشاد فرمایا الطائب الشاب حبیب اللہ جیڑا جوانی توبہ کرے وہ بھی اللہ دا حبیب ہے. تے چوتھا میرے مصطفیٰ کریم نے ارشاد فرمایا القاسب حبیب اللہ جیڑا محنت مزدوری کرے وہ بھی اللہ دا حبیب ہے. کچھ بولو تے جیندے صدقے سارے نو عزتاں ملیاں آج کسے ایک نو بھی حضور دی عزت و ناموس دی پرواہ نہیں. جنہیں کو لو پوچھئے وہ جی حضرت صاحب بڑے کام بڑے تھے پیارے ہو اس دنیا تے ویلا کوئی بھی نہیں سارے کام والے لیکن بڑے برکتاں والے وہ لوگ جدو حضور دی عزت دا معاملہ آئے وہ آکھن سارے کام بعد مصطفیٰ دی ناموس دا معاملہ سب تو پہلے. کچھ بولو یہی پیغام کہ تسی حضور دے دین نال کھلونا ہے تے عزت بڑھنی جے. دین مصطفیٰ بغیر نہ تو آڑی ویلیو ہے نہ ساڑی ویلیو. ایک دین دی نسبت ساڑھے بھی ختم ہو جائے ساڑھے پلے کیا ہے ساڑھے کھاتے کیا ہے. حق بندہ ہے
جنہیں ساری چیزاں دی عزت دا ذریعہ جو بن کے آیا ہے جدوں انہاں دی عزت دا معاملہ آئے بندہ کہ ساریاں پارٹیاں نے مسئلے بعد وچ نے مصطفیٰ دی ناموس دا معاملہ سب تو پہلے زندہ باد زندہ باد زندہ باد شہزادیو اندر آ جاؤ بھائی ظہیر الحسن صاحب دے جننے بھی مریدین نے سارے اندر آ جاؤ یار تسی چنگے بندے ہو باہر بیٹھے اندر آؤ شاباش تاجدار ختم نبوت شمشاد صاحب اندر آ جاؤ تاجدار ختم نبوت یا رسول اللہ لبیک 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 تاجدار ختم نبوت تحریک لبیک یا رسول اللہ دا مقصد ہی صرف اتنا ہے کہ جس سونے دا اسا کلمہ پڑھیا ہے اسی نظام بھی ہونا دا ہی چاہتا اسے گل دے ہوتے کئی اللہ دے بندے ساڑھے نال بلا وجہ اختلاف کر پہندا کئیاں نو بابے ہونا نہ پتہ ہی نہیں تے جناب انہیں کیا نہ کوئی دلیل تھی نہ حوالہ تھا عجیب لوگ تھے بس اختلاف رکھتے تھے بلا وجہ ہی او جی نہیں جناب اسی مولویاں نال نہیں چلنا مولویاں نال نہ چلو حضور دے دین نال تے چلو مصطفیٰ دی شریعت نال تے چلو اسی آنے پاکستان وچ عدل ہوئے تے اوویں ہوئے جویں حضور دا دین کہندا قرآن کہندا لا یجرمنکم شنآن قوم اللہ تعدلوا اعدلوا تمہیں کسی قوم کی دشمنی اس بات پہ آمادہ نہ کرے کہ تم نا انصافی پہ اتر آؤ دشمن کے ساتھ بھی انصاف کرو کیسی بات حضرت مولا علی المرتضی مشکل کشا شیر خدا آپ حالت جنگ دے اندر لڑدے آئے کافر نو ماری تلواروں دی تلوار جا دور گری خود زمین تے گریا اینج مارن والے سنتے انہیں آپ دے چہرے دی جانب تھوک دیتا آپ اٹھے فرما کھڑا ہو تلوار پکڑ مقابلہ دوبارہ ہو سی انہیں کیا حضرت ایک ہی معاملہ نے کیا پہلے صرف اللہ رسول دی خاطر میں تینوں مار رہا سا جب تم میری جانب حرکت کیتی ہے نا پھر میرا بھی کچھ غصہ شامل ہو گیا سی میں اپنے آپ نو دسنا چاہنا اسی اپنے واسطے نہیں لڑ دے اسی اللہ دے دین واسطے لڑ دے ساڑھے نال تیری دشمنی کوئی بات نہیں اللہ دے دین واسطے اٹھ کھڑا ہو اینی گل دوتے انہیں جناب پیرن ڈگیا کلمہ پڑھ کے مسلمان اسی آنے عدل انصاف اندے بغیر چارہ نہیں اگر تسی انج دا عدل کہندے ہو جڑا پاکستان وچ ہو رہا ہے کہ دھی دی جہیز دے پیسے بیچ کے دھی دے جناب جہیز بیچ کے پیسے لے کے کرایہ بھر کے جڑا غریب آوے تے جج صاحب سارا دن بٹھا بٹھا کے تے اگر اس کو پیشی دے دو پرسوں آ جائے ترسوں آ جائے جناب تواڈے کول تے ہوئیاں سرکاری گڈیاں کدی اس ماڑے غریب کولوں پوچھ کہ بھئی جڑا آیا ہے پتہ نہیں کتنے تو کرائے منگ کے آیا ہے کیڑیاں کیڑیاں چیزاں بیچ کے آیا ہے پھر تسی گلاں کر دے ہو کہ جناب لوگ ہمارے خلاف بات کرتے ہیں تسی اگر چاہندے ہو کہ تواڈے خلاف گلاں نہ ہون عدل فاروقی لے آؤ عدل رسالت لے آؤ اللہ دی قسم ہے تواڈی ایتھے بھی عزت ہوے گی اگے بھی عزت ہوے گی آؤ ایک عدل فاروقی دی مثال پیش کریے محبت نال سبحان اللہ آئیے جناب آلو سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا دور مقدس ہے مسجد دے اندر جناب مسجد دے سین دے اندر پرنالا حضرت عباس تیرے تے میرے مصطفیٰ کریم دے چچا جناب عباس تے گھر دا پرنالا مسجد دے سینج گرد آیا اتے کسے نے جانور زیبا کیتا چھتے او دے خون دے قطرے جناب پرنالے تو جنو مسجد گرے تے نمازیاں شکایت کیتی حضرت عمر نو قبلہ جی پرنالے دی وجہ تو مسجد دے سین چھٹے آئے حضرت عمر نے جناب عباس نو طلب کیتا حضرت عباس گھر کوئی نہیں باہر گئے جدو آپ نو پتا چلے عباس کوئی نہیں بندے دی ڈیوٹی لائی اتھو پرنالا اکھاڑ کے دوجے پاس لا دے پرنالا لگ گیا لیکن شام نو جناب عباس نے آکے دیکھے وہ پرنالا کنے اکھاڑیا کہنا جی امیر المومنین لا ڈر فرما امیر المومنین اپنی جگہ دے ہوتے ساڑھے گھر چ مداخلت نہیں کر سکتا آپ فوری طور دے ہوتے جا کے جاندے نے جناب حضرت عبی بن کعب دی جناب عدالت چ مقدمہ کیتا کیسی عدالت
جتھے وکیل دی ضرورت نہیں، جتھے کوٹ فیس دی ضرورت نہیں ہے، جتھے 5 بجے دے ٹائم دی پابندی نہیں ہے، جتھے 4 بجے کوٹاں بند نہیں ہوندیاں، جتھے 24 گھنٹے کوٹ کھلی رہندی. مجھے بولو ساڑیاں کوٹاں جس جگہ دے ہوتے ظلم 24 گھنٹے ہوندہ ہے تے عدالت 2-3 گھنٹے کم کر دی. تے او بھی جیڑا حکمران آیا وہ کہندا ہے ہماری خواہش ہے کہ ہم سستا اور فوری انصاف دیں. مفت انصاف دی کوئی گل نہیں کرے گا، سستا آکھے گا، مہنگا سستا تو انہوں ملدہ رہے گا. جے تو آڑے کل کچارہ نے ہین تو انہوں کوئی ممکن ہے ریلیف مل جائے. جے تو آڑے کل کوئی شے نہیں تو پھر ساری زندگی بھگتتے رہو. میں جیل دے اندر رہ کے دیکھے ہے ایک غریب صرف شک دی بنیاد تے پھڑیا سی، ان دی ود تو ود 2 مہینے جناب ہے سی سزا بن دی، لیکن ہویا کی ہے کہ انہوں چھڑان جو کوئی نہیں آیا پیچھا کرنا اللہ ان دی عمر جیل گزر گئی، انہوں کوئی نہیں پچھڑ آلا. کئی ایسے بندے پچھلے 2 سال پرانی گل ہے کہ 2 بھائیاں نو پھانسی ہوئی تے 2 سالہ تو بعد کوٹ اچ پتہ چلیا کہ وہ بندے بے قصور سن. جدو انہوں دی رہائی دے آرڈر ملے تے پتہ چلیا 2 سال پہلے وہ پھانسی لگ چکے نے. میں نے تسی دسو اے مسلمانوں کہ 40 سال بعد بھی کسے بندے نو تسی چھوڑ دیتا. ہم معذرت چاہتے ہیں جی آپ بے قصور تھے، آپ کو باعزت بری کیا جاتا ہے، ان دیاں 40 سالہ دا نقصان کون پورا کرے گا؟ ان دے وہ رشتے، ان دے وہ سارے خواب، ان دی اولاد، ان دے بہن بھائی، وہ ساری چیزاں کون لے آکے دے گا؟ آؤ تو انہوں لے کے چلیے کہ حضور دے غلامہ دیاں عدالتاں کیسیاں ہوندی. سیدنا فاروق اعظم نو طلب کر دے رہے جناب ابی بن کعب، جناب اعلیٰ تواڈے تے مقدمہ آیا 1 منٹ میں چوئی جناب اعلیٰ تاخیر نہیں ہوئی کہ آپ فرماؤں میں تے حاکم ہاں، میں کئی لکھ مربع میل دا حاکم ہاں، میں نو صدارتی استثناء سے لیا، میں کوٹا میں پیش ہوں، ایک پرنالے دے کیسے پیش ہوں، یہ میری بے عزتی ہے. واہ عمر تیرے قدمہ تو قربان جاؤں، تیرے قدمہ تو صدقے جاؤں. حضرت عمر نے جناب اعلیٰ اس ویلے حاضر ہو کے فرمایا حکم کرو جی پرنالا اکھاڑے آیا. اچھا جناب اعلیٰ جی نمازیاں نو بلاؤ جنہاں شکایت لائی، نمازی آگئے پرنالا کیوں کھاڑیا؟ انہاں کہا جی ساڑے کپڑے آتے چھٹے پہے، اسا سفارش کی تھی، اسا شکایت کی تھی، نربانی فرماؤ دی جگہ بدلو. تاں بدلے آیا. حضرت عباس کہنے رہے شکایت اپنی جگہ، لیکن عمر نو پوچھنا چاہیے دا سی میرے کول ہو سکتا ہے عمر نالوں بھی اچھی شان والے پرنالا خود لوایا. اتنی گل سنی تھے عمر حیران کہنے رہے گل کرو. 2 گواہ بلائے، حضرت انس بن مالک تے حضرت ابو ہریرہ، دوانو بلا کے پوچھا دسو اے پرنالا کنے لایا سی؟ تے دوواں نے رو کے دسیا اے پرنالا حضور نے منگوایا سی، ایک ترخان تو بنوایا سی، منگوا کے حضور نے تھے جناب گارا بنوایا. جدو کچڑ تیار ہو گیا گارا بن گیا، اتھے حضور تھلے بیٹھے سن تے مصطفیٰ کریم تھلے بیٹھ گیا. فرمایا حضرت عباس رو چاچا میرے قدیاں تے کھلو جا، میرے موڈیاں تے پیر رکھ کے اپنے ہتھانال پرنالا لا. تے ایسا دیکھیا نبی سونے دا چاچا پرنالا لا رہا سی، انہوں کی چڑھ جناب اعلیٰ تے گارے نال مرمت کر رہا سی، تے او گارا حضور دے واللیل دیا ظلفہ تے گر رہا سی. حضرت عمر نے سنے اکھاں چو آنسو جاری ہو گئے، اٹھ کے کھڑے ہو گئے. جناب قاضی صاحب عمر دا جرم ثابت ہو گیا ہے، مہربانی کرو سزا دے ہوں. میں کوئی اپنی صفائی اچ بول نہیں بولنا. جڑی چیز نو حضور نے لایا ہوئے، جڑی چیز دی بنیاد رسول اللہ نے رکھی ہوئے، انہوں کھاڑن والا میں کون، میری کی حیثیت ہے؟ پرنالا لاون لگیا تے کہندے نے ایک رعایت میرے نال کر دے ہو اگر مناسب سمجھو. کہندے نے کی رعایت؟ فرمایا پرنالا میں اکھاڑ دینا وا، گارا بھی بنا دینا وا، ایک نے کھلاؤ
مینو عباس آکھے کہ حضور کتھے بیٹھے سن تے کیویں بیٹھے سن مینو بیٹھ کے دکھائے میں اوے بہنا چاہنا وا ایک مہربانی کرے جے میں حضور دے کندیاں تے کھڑا ہویا سی تے میں اج میرے کندیاں تے پیر رکھے تے کھڑا ہو کے میں پرنالا لاوے حضور دے والاں تے جناب اعلیٰ کچھ گارا گر گیا سی کیچڑ دے جناب اعلیٰ ذرے گر گئے سن میرے والا تے بک بھر کے ویسے سڑ دے وے چلو حضور دیئے سنت ہی ادا ہو جایا لوگے نہ کھڑا عمر رسول اللہ دے طریقے تمہوں موڑ دا پہ آئے کرنالا لگ گیا مسلمانوں حضرت عمر نے معذرت بھی کی تھی تے حضرت عباس رو کے کہنے تو معافی نہ مانگو عمر تو پوچھ میرے کھولوں میں تیرے تے مقدمہ کیوں کیتا آیا حضرت عمر ناراض نہیں ہویا بلکہ پڑھا کے آئے جناب مجرم نو حق نہیں ہوتا تو مدعی تے سوال کرے مدعی دی مہربانی ہے تو سا معاف کر دیتا آیا حضرت عمر فرمان دینے حضرت عمر فرمان دینے جناب دا شکریہ تسی میں نو معاف کیتا تے حضرت عباس کہہ دینے نہیں جناب میں اس واسطے مقدمہ نہیں سی کیتا کہ تو جرم کیتا بس میرا دل کر رہا سی آج میں عمر نو چانچ کے دیکھا تو ہوئی عمر ہے جیڑا پنجٹ چراون آلا جدے تو سامبے نہیں سی جاندے آج شیر تے بکری تیرے دور دے اندر جناب اعلیٰ کٹے پانی پیتے نے کسے تو کوئی خطرہ نہیں کسے نو بس آج جناب اعلیٰ میں دیکھنا چاہتا سا تینو اپنی ادا زیادہ پیاری ہے کہ حضور دی ادا زیادہ پیاری ہے آج میں دیکھنا چاہ رہا سا کہ تو کدھر جانا ہے تو حضور دی ادا نو پسند کرنا ہے میں اپنی ادا نو پسند کرنا تینو ذرا بھی پرواہ نہیں ہوئی لوگ تانے مارن گیا یہ حق کے موقع پر فیصلہ واپس لے لے آیا حضرت عمر فرمانے نے میں قربان میری رائے قربان میری انا قربان مصطفیٰ کریم دے نام تو وارد شاہ بولے اس کیسے چیز دا نام ہے کہ جے کر یار دے نام دا ملے تانا جھولے پالئے تھل سٹیے نا جے کر یار دے نام دی ملے سولی او جھوٹا لے لئے پیشان ہٹیے نا لبیک یا رسول اللہ لبیک لبیک تاجدار ختم نبوت تحریک لبیک یا رسول اللہ تو انہوں سے رستے دی جانب لے آ رہی ہے جیڑا رستہ رسول اللہ والا اسی ایک ہی نعرہ لایا ہے کہ آیا آیا دین آیا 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 دین آیا اور ایک نیک نصیحت کر رہے ہیں حکمرانہ نو بھی تے انہاں تو پہلے انہوں بھی کہ ان دی مخالفت نہ کرنا جنہیں جنہیں انہاں دی مخالفت کیتی ہے رب نے انہوں نے نشانہ عبرت بنایا ہے اے گجران اللہ تسی دیکھیا کہ میاں صاحبان نہ لیندہ جناب جلسہ آیا تے ووٹ نو عزت دی خاطر جدوں نکلے تے انہوں نے کنٹینر کھڑے کیتے کہندے ہیں یہ دیکھیں جی ہمارے ملک کی حقوق پامال ہو رہے ہیں عوام کی جناب حقوق پامال ہو رہے ہیں جناب تسی ووٹ دی عزت دی خاطر نکلو تے رکاوٹ برداشت نہیں تے جے اگر کوئی حضور دی عزت واسطے نکلے تو انہوں یاد ہے کتنے کنٹینر تے کتنی رکاوٹاں تے کتنے شیلنگ آج تو انہوں اپنے تے بیتی تے تو انہوں اپنے حقوق بھی یاد آئے تے شہریاں دے حقوق بھی تے میں یہی گل حکمرانہ نو بھی کراں کہ یاد رکھنا پچھلے ایک جرم کیتا سی کہ غازی صاحب نو پھٹے لایا انہاں دی موٹر وے انہاں دے ترقیاتی کم انہاں دے سارے کم انہاں دے کم نہیں آئے قوم دے دلوں دے وچوں انہاں دا اجے غصہ قوم دا ختم نہیں ہویا تے تساں آسیہ ملونہ نو چھوڑ کے علماء نو جیلاں سٹ کے ناموس رسالت تے ختم نبوت دے تے سوداگریاں کر کے
تے تسی FATF دے نام تے مسیتاں مدرسیاں دے تے پابندیاں لا کے تے تسی اگر کہندے ہو کہ قوم وچ عزت انج نہیں ہونی، عزت میرے رب دے ہاتھ وچ او ادوں دیندا ہے جدوں کوئی اون دے دین دی قدر کردا ہے۔ اسی تانوں نے ایک مشورہ دے رہے ہیں کہ خدا را دین نال نہ ٹکراؤ، اے دین بڑی عزتاں والا ہے، بڑی شاناں والا ہے، اے اونوں عزت دیندا ہے جڑا دین دا حیا کردا ہے، جڑا دین دا بھرم رکھدا ہے، جڑا دین دی عزت دی خاطر نکلدا ہے۔ قرآن نے واضح فیصلہ کیتا ہے وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ، عزت اللہ واسطے، اللہ دے رسول واسطے تے عزت ایمان والیاں واسطے۔ تے انشاءاللہ وہ وقت دور نہیں جدو پاکستان دے تھانے تو لے کے پاکستان دی پارلیمنٹ تک گل حضور دے دین دی ہونی۔ میں پولیس والے بھائیاں نو بھی آکھاں گا کہ کل چادر تے چار دیواری دے تقدس پامال کرن والے، کل جناب لبیک دے جناب کارکناں تے علماء تے سادات تے جناب گھراں دے دروازے توڑن والے اج اپنا IG گرفتار ہویا تے اغوا ہویا ہے تے بڑا درد اٹھیا کہ دیکھو جناب ہماری بے عزتی ہوئی ہے، انسلٹ ہوئی ہے۔ رب دسنا چاہتا ہے کہ میرے حبیب دے دین دے خلاف جڑے چلن گے کدی بھی عزت نہیں پا سکدے۔ پولیس میری ہے، فوج بھی میری ہے، عدلیہ بھی میری ہے، لیکن میں انہاں نو آکھاں گا خدا دا واسطہ ہے اپنا قبلہ درست کرو، اے یاد رکھنا عزتاں ہوندیاں ہوسن جڑے حضور دے دین نال کھلوتے ہوسن۔ باقی پولیس ساری بری نہیں، ساری پولیس چنگی بھی نہیں تے سارے مولوی بھی چنگے نہیں، سارے پیر بھی چنگے نہیں تے سارے جناب اعلی اداریاں دے بندے چنگے نہیں، چنگے بندے سارے چاہندے نے، لیکن اسی کہنا چاہتے ہیں کہ سب نو یہ چاہیے جنہاں کلمہ رسول اللہ دا پڑھیا ہے کہ اوویں چلو جویں حضور دا دین کہندا ہے۔ سید کفایت علی کافی جو فرما گئے اسی جناب اسے رستے تے چل رہے ہیں کہ کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا، نام شاہ جہاں مٹ جائیں گے لیکن حشر تک نام و نشان پنجتن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا، تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد۔ باقی اوکھے سوکھے ویلے آندے رہنے۔ آخری بس گل مکائیے، میں نے جیل قبلہ امیر المجاہدین دے میں سر تے نشان دیکھے، نیلے بھی تے کالے بھی سر زخماں دے نشان۔ دیکھو استاد جی یہ کی ہویا؟ کہتا جدو میں نے گرفتار کر رہے سن تے کچھ منڈے نا میرے اتنے انج گر گئے تے انہاں نو جدو پولیس والے کٹن لگے میں کہ انہاں دا قصور نہیں، انہاں نو نہ مار مینوں مار، کیونکہ میں ہی نہ بالا نو آکھیا ہے، اے نعرہ میں سکھایا ہے تاجدار ختم نبوت زندہ باد دا، اے میں انہاں نو لبیک دا نعرہ سکھایا ہے۔ کہندا پھر وہ مینوں مارن لگے تے ایک لمحے میں جدو درد ہوئی نا تے میرا دل کیتا کہ میں اگے ہاتھ دیاں، پھر میں خیال آیا خادم حسین جدو دنیا تیری ویل چیئر چمدی ہے اس ویلے خیال آئی کہ تو اس قابل نہیں، تے پھر جے اگر بیٹھے ادوں اگر مزہ آندا ہے نا آج بھی بیٹھ تے آکھ اے تے ڈنڈے نے تے تلواراں بھی ہون حضور میں پھر بھی تواڈے واسطے آ گیا تے اے ادوں دی گل ہے کہ اندر بڑے بڑیاں دی بس ہو جاندی۔ میں ایک دو دفعہ خود کمزور گل کیتی تے مینوں کہندے نے جے دوبارہ تو ایویں دی کمزور گل کیتی تے میں سپریڈنٹ نو آکھاں گا اینو باہر کڈو، میرے نال رہنا تے پتر وڈی گل کرنی ہے۔ جویں لوگاں دے پتراں دے سامنے بیٹھ کے نا لوگاں دے بالاں نو کہندے رہے او انج بھی سجن واہ واہ تے انج بھی سجن واہ واہ، اج جے جیلے آیا اے تے پھانسی وال بھی کوئی سانو لے جائے اسی پھر بھی حضور دے دین واسطے کھڑے ہاں، کیونکہ کاف ککھاں دیاں کلیاں رین کھلیاں چونے دار حویلیاں ڈھیندیاں نے ویلے اوکھڑے ساکھڑے لگ جاندے او
سجن دیاں رہندیاں نے یہی پیغام ہے حضرت بلال کعبے دی چھت تے کھڑے ہویا لوگاں نے کعبے دی چھت تے کھلوتا ویکھیا ہے اج تتلے دی مسجد وچ اذان ہویا بابا کہندا میں اذان پڑھنی ہے دوجا بابا کہندا میں پڑھنی ہے منڈا کہندا میں پڑھنی ہے کیوں پڑھنی ہے کہندے بلال دی سنت ہے اسی دسنا چاہنے کلی اذان سنت نہیں ہے بلال دی حضور دے نام تے مارا کھانا بھی بلال دی سنت یاد کرو جدو گلے دے اندر رسا پا کے بلال نو گلیاں میں کھسیٹیا جا رہا سی جدو کہندے نے حضرت صدیق اکبر بلال نو اونچا نہ لیا کر تینو پتہ ہے تینو مار دینے حضور دا نام نہ لیا کر اللہ دا نام نہ لیا کر تینو پتہ ہے مار دینے تے حضرت بلال کہندے نے تینو پتہ ہے نا صدیق جدو مٹی دا پیالہ بھی کوئی خریدن جائے تے جناب آلہ خریدن آلے انہوں بھی ٹھوک وجا کے چیک کر دینا پکا ہے کہ کچھا ہے پکا ہوئے تے انہوں مولا مرد قابل بنا دینے کچھے پیالے نو کوئی مو نہیں لانا میں بھی یہی سمجھنا ہوا کہ میں بھی ہوں مٹی کا پیالہ عشق کے بازار میں ارے میں بھی ہوں مٹی کا پیالہ عشق کے بازار میں اب پسند آ گیا ہوں میں نگاہ یار میں دین آیا دین آیا لبیک یا رسول اللہ لبیک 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 تاجدار ختم نبوت دین امتحان لیندے تو دین قدرہ بھی دیندہ ہے وہ تو میرے کریم آقا نو دیکھ کے کلمہ پڑھیا نا انہاں دی رشانہ اچھی ہیں تُسی آج کل دیکھ لو کون جاندہ سی ممتاز قادری نو اور پولیس آلہ تے سلام کرے تے لوگ جواب نہیں دیندے لوگاں نو جناب آلہ پولیس دے بارے عجیب ذہنیت بنی ہوئی ہے حالانکہ ساری پولیس بری نہیں کہ ساری پولیس بری ہو جائے تو تُسی تے میں گھر سو بھی نہ سکی کہ ساری پولیس جناب جب تُسی امیج بنایا پولیس دا انج دی ہوئے تے پھر کوئی بندہ گھر رہ نہ سکے تے کوئی بندہ روڈ تے ٹر بھی نہ سکے لیکن لوگوں نے ذہن ہے لیکن ممتاز قادری دا نام آوے تے کلیجے روشن چہرے تے چمک آ جاندی ہے دل راضی ہو جاندہ ہے جنہیں کلو پوچھو غازی دے بارے کی کہنا ہے جب تک سورج چاند رہے گا وجہ کیا ہے کہ حضور دے نا تے جنہیں اپنی نوکری تے جان واری ہے وہ مرتے کتنے جاندے نے یار ایکسیڈنٹ جو مردے نے لیکن کیا کہنے انہوں نے جڑے حضور دے نامے لگ کے جاؤں حکیم الامت علامہ احمد یار خان نعیمی گجراتی رحمت اللہ تعالیٰ علیہ آپ اپنے شاگردہ نو کہنے ہوندے سن کہ لوگوں میں جدو نماز پڑھنا قرآن پڑھنا یا سبق پڑھانا سارا کچھ کر کے میں کہنا یا اللہ جو کچھ میں نیکی اللہ کم کیتا ہے نا تیرے حبیب دی بارگاہ پیش کیتا قبول کر لے تے شاگردہ پوچھا حضرت کیوں فرما اونج احمد یار دی نماز پتہ قبول ہونی ہے کہ نہیں روزے قبول ہونے کے نہیں پڑھانا پڑھنا قبول ہونا کہ نہیں لیکن جدو حضور دے کھاتے لگ جانا تے سرکاری مال دی کدی چیکنگ نہیں ہوندی سرکار دے کھاتے جو لگ گئے یہی گل ہے کہ جیڑا بندہ جنہ مرضی گناہگار ہوئے جدو حضور دے نامے لگ گیا ہے تے پھر خدا دی قسم اتھے بھی عزت ہے تے اگے بھی عزت سید تے بڑی بات ہے اچھیاں برادریاں تے لوگاں دے نزدیک جو بڑیاں نے وہ تے بڑی بات ہے لوگ جنہوں ماڑی برادری سمجھنے نے تُسی یہ اندازہ لو کہ ترکھانہ دا علم الدین 91 سال پہلے جسولی چڑھے تے کوٹ دے اندر آخری واری کہہ کے جائے سونا جج جے تو توہین عدالت برداشت نہیں کر سکتا مصطفیٰ دے نوکر توہین رسالت بھی برداشت نہیں کر سکتا اللہ یا رسول یا اللہ
زندہ باد. تے آج غازی خالد دی عزت کیوں ہو رہی ہے؟ غازی ظہیر دی عزت کیوں ہو رہی ہے؟ غازی تنویر دی عزت کیوں ہو رہی ہے؟ جنہیں مصطفیٰ دے نام تے جان دیتی ہے، اپنی جان انہاں دے نام لائی ہے. مالک نے اتھے بھی عزت دے دیتی ہے، اگے بھی عزت دے دیتی ہے. تے اے او دوڑا ہے جدو لوریاں دے وڑا لیماؤ مصطفیٰ دی خود بھی جناب آلہ مصطفیٰ کریم نے خود بھی نوکر تے کنیز ہوئے اپنے پالا نو بھی سرکار دی نوکری سکھایا. بس آخری گل جناب آلہ شاہ صاحب دے حکم دے ہوتے میں تے مکا چلے ایسا میں نو کہن لگے حضرت اسما بنت ابی بکر دی گل سناؤ جنہیں اپنے پتر دی تربیت کی تھی. عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ دیا اپنے پتر نو فرما دیا نے جب میرا پتر تے کہہ دیا میرا بچہ جینا بھی حضور واسطے مرنا بھی حضور واسطے. پتر وڈا ہویا ہی گل پتر بڑھا ہویا ہی گل اما 100 سالہ دی ہو گئی پتر 17 سالہ نہ ہو گیا یا 72 سالہ نہ ہو گیا. جدو یزید دے خلاف اپنے آواز اٹھائی تے 6 مہینے محاصرہ ہو گیا مکے دا. سارے چھوڑ گیا 4 بندے رہ گئے ایک ماں رہ گئی ایک آپ رہ گیا. جناب اعلیٰ 6 افراد تے مشتمل بن لیا. تے حجاج کہندا اس ویلے میں تینوں نیک مشورہ دینا تو یزید دی بیعت کر لے تے میں تینوں جناب گورنر بنا دینا امان لے دینا علاقے دی حکومت لے دینا. آپ اپنی والدہ کو کہنے اجازت منگن تے والدہ نبی نہیں ہو چکیاں نے. سنو کدی انج بھی ماما اسلام دا نام لینا لیا سن. جدو پتر گیا ہے اما یزیدی کہندے نے صلح کر لیا حکومت دے ساتھ تینوں شامل کر لوا گیا. تے ماں نے آکھا ذرا نیڑے آؤ. جدو قریب بلایا گریبان نپ گیا تے ماں نے بڑے سخت جملے بولے ہوں میں نہیں سنا رہا. مطلب ایسی میں نو اتنا دس جڑے تیرے پیچھے لڑدے مر گئے انہاں نو اللہ واسطے مرایا ہی کہ اپنے واسطے مرایا ہی. آکھا ماں اللہ واسطے مرے نے. فرمایا جی اللہ واسطے مرے نے پھر تو بھی لڑدا مری یہ انہاں دی ماں صبر کر گئی نے. تیری ماں بے صبری نہیں ہے میں صبر کراں گی. میں تیرا انجام دیکھنا چاہنی ہوں. جے رب تینوں فتح دے میں خوش ہوں گی. جے رب تینوں شہادت دے میں او دے نالوں بھی زیادہ خوش ہوں. اے ماں جناب آلہ جنہیں اپنے پتر نو ٹوریا. پتر آندھا اچھا ناراض نہ ہو میں نو آخری واری ملتے صحیح. ماں اپنے پتر نو آخری واری گلے لایا تے بازوان نو ہاتھ لایا اندر لوہے دی زرہ پائی. وہ بچے آئے کیے آکھیا میں لاشاں تے گھوڑے دوڑان دینے میں نہیں چاہتا میری لاش دی بے غرمتی ہوئے میں نہیں چاہتا میری لاش تے ٹکڑے ہوئے. تے ماں کی آندھی ہے لا دے میرا پتر جدو اسا روح انو دے دینی ہے اسا بدن رکھ کے کی کرنا ہے. آپ نے تاریخی جملہ بولیا او میرے بچے جدو بکری ذبح ہو جاندی ہے پھر آندھی فکر مک جاندی ہے کہ کھل لٹکا کے اتارن گے کہ لٹا کے اتارن گے. پھر کا دیا پریشانیاں ماں نے پتر دی زرہ اتروائی متھا چم کے روانہ کیتا. لڑدے لڑدے آپ شہید ہو گئے. حرم وچ 8 دن آپ دی لاش نو لٹکا دیتا. ماں پوچھن بھی نہیں گئی کسے 8ویں دن گل کیتی اما تیرے پتر نو دفناون نہیں دے دے. 8ویں دن ماں ایک عورت دے کندھے تے ہاتھ رکھ کے اپنے پتر دے لاشے کو لائی اپنے پتر دی لٹک دی لاش دے قدم پکڑ کے ایک گل کیتی جنہیں پورے مجمع نو روا دیتا. ماں کہندی ہے او میرے عبداللہ تیری ماں پوچھن آئی ہے جدو رات ہوندی ہے ادو ڈاچیاں دے سوار بھی اتر آندے نے ادو اٹھاں دے سوار بھی اتر آندے نے ادو خچراں دے سوار بھی اتر آندے نے. آج 8 دن گزر گئے نے میرے سولی دا سوار اجے نہیں اتریا. اس سوار دے اترن دا ویلا کدوں آوے گا؟ انہیں اپنی سواری تو کدوں لینا ہے؟ تے اوتھے کلوتی عورت رو کے آندھی اماں تیرے پتر دا افسوس ہویا. آپ کہندی افسوس نہ کر مبارک دے جیڑی نیت تے پتر پالیا سی اج ویکھ میرا پتر میری پرورش دا حق ادا کر گیا. اور آپ نے فرمایا سن اے حجاج تو
میرے پتر دی دنیا خراب کی دیا تے میرے پتر نے تیری آخرت خراب کر دیتی ہے میرے بیٹے نے تیرا وڈا نقصان کیتا ہے تو کیڑیاں گلاں کر رہا ہے بازی تو نہیں جیتے بازی میرا پتر جیت گیا ہے بس میں یہی کہنا چاہنا وارث شاہ فرماندا ہے کہ جناب اعلیٰ حق تے کھلونا لے بازی جیت دینے ایار تے مکار تے مفاد پرست کدی اس پارٹی کدی اس پارٹی تے جتھے جناب ٹکر لبے باویں دین دے خلاف ہوئے ادھر بھاج پوے اے حضور دے غلاماں دا طریقہ نہیں ہے وارث شاہ فرماندے کہ کئی بے عقلا بازی جت جانا کئی عقل والا بازی ہار وارث نہ کر مان تو آر صدا رب بے وارث کر مار دائی یا رسول یا علی لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک تاجدار ختم نبوت بس ساڑی آخری نصیحت ہے خان صاحب نو بھی تے انہاں دے لیان والے نو بھی کہ کفر نو خوش کر دیاں رب رسول نو ناراض نہ کر بیٹھنا بلکہ کر بیٹھے ہو آج بھی موقع جے توبہ کرو اے نہ ہوئے کہ بعد دے اندر تسی پچھتاؤ تے پچھتاوے دا فائدہ نہ ہوئے اے تتلے والے دی نکی مسجد ایندا 1400 دا بجلی دا بل بھی معاف نہ ہوئے تے کرتارپور بارڈر تے 14 ارب روپیہ لگ جائے تے پھر سینے تے ہاتھ مار کے آکھے جی ریاست مدینہ ہے جی نہیں ہوندے مسجد دے امام نو 500 روپیہ بھی نہ دیو تے جناب اعلیٰ 5 کروڑ روپیہ تسی اسلام آباد مندر دے واسطے جناب تسی وقف کر دیو تے 400 مندرہ نو رینویٹ کرن دی گل کرو 4 مسیتاں بھی تسی رینویٹ نہیں کیتیاں تے پھر ریاست مدینہ دی گل کرو ایک گلنا زیب نہیں دین دیاں یا تے پڑھ لو کہ ریاست مدینہ کہندے کنوں نے یا پھر ایویں دیاں گلاں نہ کرو اتھے اقبال بولے آئی اجازت ہوئے اقبال کہندہ ایک بندگی خدائی ایک بندگی گدا ایک بندگی خدائی ایک بندگی گدائی یا بندائے خدا بن یا بندائے زمانہ جی مولی صاحب آئی ایم ایف اے کہندی سی ایف اے ٹی ایف اے کہندی سی میں کہ قرآن کہندہ ہے وَلَن تَرْضَ عَنْكَ الْيَهُودُ وَلَن نَّصَارَى حَتَّى تَتَّبِعَ مِلَّتَهُمْ یہود و نصارہ تو آڑے تے خوش نہیں ہو سکتے جدوں تک تسی خود یہودی نہ ہو جاؤ یا خود عیسائی نہ ہو جاؤ اے یاد رکھ لینا وہ کدی راضی نہیں ہونگے جو مرضی کر کے دیکھ لو لہذا یہود و نصارہ نو خوش کرن دی بجائے رب رسول نو راضی کرو اے پاکستان سونے نبی دے نام تے بنے اے آباد بھی ادوں ہوئے گا جدو اپنے اس نعرے تے انو دوبارہ لے آؤ گے کہ پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا اے سوچ اپنے دماغاں چو کڈو چنگے بلے مذہبی نماز پڑھنا لے جدو گالے میں دی کریے کسی نے نصیحت کہتے ہیں حضرت ہم تو نماز پڑھنے گئے تھے یہ مسجد میں آپ نے سیاست کی بات شروع کر دی حکومت کے خلاف آپ نے ایک جملہ بول دیا میں کہ اللہ تعالیٰ لے جائے کربلا حضرت امام حسین پاک دے روزے تے کھڑے ہو کے ایک باری پوچھی صحیح حضور چنگے بلے نانا پاک دے مدینے بیٹھے سو تے توانو یزید دی حکومت دے خلاف بولن دی لوڑ کیس توانو یزید دے اقتدار تے اندے برے کمانو جناب لوگاں دے سامنے آشکار کرن دی لوڑ کیسی تے تینو روح امام علی مقام میں جواب دے کہ باہمیں عوام ہوئے یا حکمران ہوئے جدو دین دے خلاف چلے حسینیاں دا کم یہی ہوندہ ہے کہ وہ دین دے ہوتے پہرہ دے کے آکھن ساڑھا جینا بھی حضور واسطے ساڑھا مرنا بھی حضور
اللہ تعالیٰ میری تاڑی حاضری قبول فرمائے شمشاد صاحب انہاں دے برادران دی محنت و کاوش قبول فرمائے انہاں دے والد گرامی دے درجات بلند فرمائے بوٹا گجراتی پڑھ دیں اچھا جی اچھی سبحان اللہ جیڑے کہندے سی مران گے نال تیرے اج انہاں بازیاں ہاریاں نے جڑے ترسد سن دید نو دن راتی اج انہاں باریاں ماریاں نے تے جدو باغ وچ خزان وال کھولے پنچھی اڑ گئے مار اڑاریاں نے محمد بوٹیا جگ دا پیار جھوٹا ہاں کملی والے دیاں سچیاں یاریاں